اتھائی ایک بکر والا نندھڑی عمر دا بالا یہودی دا لالا پر آنکھوں راضی جو رب ذوالجلال لگا عشقوں کو سونے محمد نال آخری گال بیٹھا کریں نا سبحان اللہ زور دا کھو میرے مدنی کریم دے رنگے ہوئے ہاتھ نکری عمر دا بال روزانہ بکریاں چریں دا چھانگا والیں دا سارا دی بکریاں کو رجیں دا جڑا گھر وچ ویندا پیو ماں کھیر کو دیکھتے تھر تھر ویندا عاشق بھی خوشاں منیندا فرمائے میں اگے بے پسے ویندا آج جو میرے رب قسمت چمکائیے آج تو بکریاں دی قطار حضور دے قرب چوانج لگائیے میرے آقا کریم دے رنگے ہوئے جیرے ویلے اے جوان اے نکڑا بال چھانگ بکریاں دی لنگھائیے اے نو ذات محمد دی امت کی تے دعا فرمائیے اللہم اغفر لے امتی اللہم اغفر لے امتی میرا ربا میری محکالی امت کو چھوڑ دے انہیں دے گناہیں والا رسیاں تروڑ دے انہیں کو عذاب دے وانا لے ارادے موڑ دے میرا کریمہ انہیں دی بخشش دے وعدے میں محمد نال جوڑ دے اے نبی دا دیوانہ نبی تے دی خاطر رو رو تے دعا مگے تو سبحان اللہ بھی کہنا کرے سے حضور کریم دے رنگے ہوئے ایک ہے جڑا مجازی موہ محبوب ہے یہ حقیقی موہ محبوب آپا حقیقی محبوب دے موہ بے سے تے مجازی موہ محبوب ہے لیلہ مجنون دے گال ہی بھی تا سن دی نہ صحیح حضور دے رنگے ہوئے ایک بندہ کے جو میں دیٹھو رومی صحیح فرمیندن جو مجنون ایک دیارے ریت دے میدان جنگالے چہار جاتے لیلہ لیلہ لکھے کھڑا ہر جاتے لیلہ لیلہ فرمائنے وہ یار لیلہ لیلہ کیوں پیا لکھ دیں وہاں کے سنا اے میرے محبوب دا نا ہے جائیں ویلے لیلہ دا نا لکھیں دا تے ولا تکیں دا دل کو سکون مل دے عاشقہ دن وہ مجنون اگر لیلہ دا نا لکھے ان دے دل کو سکون ملے تے تیرے سامنے محمد دا ذکر ہوئے یعنی کنجوسا سبحان اللہ کہنا کرے سے حضور کریم دے رنگے ہوئے ہر معاملے وچ کنجوسی کی تکر لیکن جائیں ویلے اللہ دا نا کھننا ہوئے یا رسول اللہ دا نا کھننا ہوئے بلا اے جا زور دا سبحان اللہ کی تکر ارد گردہ لے کو پتہ لگے یار اس سوچانا لی جماعت کا نہیں اس سونے محمد دے منانا لے آئی بیٹھے سبحان اللہ حضور درنگے ہوئے ہاتھا نکڑا بال لیکن حضور دی آواز اتنی مٹھی ہے خدا دی قسم جرا ایک باری سن دے والا جیند تا کھلیں دا کلمہ حضور دا کہنا چھوڑے دا فرمائی نے جیرے ویلے آواز ہوں دے کرنے پئی ہے عاشق دی دل ٹھار گئی ہے آدھے یار چین دی آواز چتنی مٹھا سے لگ دے او دل پری کوئی خاص ہے ہون جتنی ہی محبوب دا چہرہ تک سا کائنا بکریاں چارا مر میں ویسا کائنا سبحان اللہ بلا دیار ونیا تا صحیح اے اجر جو ہے بکرین دا ای کو کے دے کرا لیکن حضور خورشید ملہ سی رحمت اللہ علیہ فرمین دے ہاں جو عشق لگ پوے نا صحیح والا اس سارے رستے آپ نسے دے ویدہ عشقہ کے یار موچا نہ تھی یہ ٹھینگر جو پن پہاڑیں دے ایڈو چارا کھ واری چا پڑا اندر بکریے کو ڈھک کھڑا رج رج محبوب دے چہرے دی زیارت پا مسلمانوں جیرے ویلے بکریے کو ڈھکیں دے جڑا غار دے اندری قدم ٹکائیے تے ودوہا دے مکھڑے دی زیارت تھائیے دل عاشق دی وجد چاہیے آدھے ہون جند تا کھلے سا محبوب دا دیدار کہنا چھوڑے سا آدھے ماہی عرب دا مان سب دا سی منت اللہ چا میں کو اپنا کلمہ پڑھا چا اپنے عاشقیں دی صف چرلا چا حضور فرمانے پڑھ لا الہ الا اللہ محمد رسول اللہ
جدا عاشق کلمے دا نعرہ لایا سامے بہتے حضور دے نورانی مکھڑے تے جدا نظر کو ٹکایا فرمائنے مغرب تھی گئی جوان بکریاں چراوانی نہ آیا حضور دے چہرے کنو آنکھ کو نہ ہٹایا جائیں ویلے مغرب تھئیے سرکار فرمائنے بچہ تیرے پیو ماں تیری انتظار ہو سن او تیرے کتے بے قرار ہو سن ہون وال وان فجری ولا والا فرمائنے جڑا وین دے بکریاں کھلیں دے اممہ بی بی کنے جڑا پیش کریں دے اممہ جڑا کھیر ڈوہن شروع تھئیے جائے کنو کلو ملدہ حاج پاتے وان کھڑیے پاوالی شارکتے وان کھڑیے آدھے وے گل مرے کتھا رلیا رہ گئی بکھ ماریں سارا مال روے سیتے دسینا والد کو خبر پئیے ظالم آتے کن کن پکڑیں دے بارن شروع کر دیں دے آدھے والوی ہے رستے ویسے روتے آدھے بابا جو کرے تیری مرضی پر ہی رہو میں بول نہ مرسا توڑے سر تھی ول سو ٹکڑے اور فرید نہیں کوئی حاجت یوں دیدار دے بکھڑے میرے مدنی کریم دے رنگے ہوئے والدہ دے شیط ڈر گئے لیکن جڑا ولدی دیوار ہے بکری کو ڈھکتے وال محمدی تھائی دیدار ہے وال شام کو حضور فرمائے ہون والوان مسلمانوں کل جرا کچھ کھیر ملے اج چکا بھی نہیں ملدا والد کو کاوڑ لگ گئی آدھے میں تا جھل جھل تھکا اے رکدا بھی نہیں ہوئے مار مار لہلیوان کریں دے وال تورات چاہ سر تے رکھیں دے آدھے میں کو قسم تورات دی فجری جمال بکھایا میں تلوار چلے ساں تے کو میں جیندہ کائنا چھوڑے ساں عاشق دے جیند گھولے ساں محمد دا دیدار کائنا چھوڑے ساں حضور کریم دے رنگے ہوئے جڑا تریچھی دیوار آئیے اممہ بی بی تھوڑا پاند ٹر دی آئیے آج یہ میرا بچہ آج واسطہ ہی میرا آج بے پاسے نہ جاوی سارا دی بکریاں چراوی گال سن میرا بچہ تیدا پیوے جیڑا اے جھوٹا کائنی اے کوڑا کائنی جے آج بکھا والیا مال مار گھتے سے تے کو تائے مر وجڑے اسارول وجڑے کیوں جو میری کو اولاد نل پیار ہوں دے جنے بچے مر ونجن درو ورنال وپار ہوں دے مسلمانوں لکھ اممہ سبق پڑھایا جدہ یاد سونا محمد آیا بھول گیا پڑھیا پڑھایا وال بکری کو ڈھکتے حضور دا دیدار ون فرمایا جائیں ویلے مغرب تھئیے حضور چھٹی دیتیے ون بچہ حاضر میڈا کریمہ کچھ تک گئے تے ولا ولے وی بچہ کیوں ولے اگے ماہیا ایک واری میری اکھ ڈالا کھرلا چا میں کو راجوہ دیدار کرا چا سہی ولتے کو قسمت لے دیکھ سن میں ونجنے تے ول ولنا کائنی ہی چہرے تے اکھ دا رلنا کائنی حضور